اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذا الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقہ وتمتعہ فیہا طویلا رب صلی علی محمد وعلی محمد یا فارس الحجاز ادرکنی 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 بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ العلی والعلی اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد رحمان رحیم کریم اللہ بانیان مجلس کی صفحات بچھائی اپنے دربار وچ قبول کے منظور فرما بانیان مجلس دے جمیع مرحومین دے درجات بلند فرما خصوص بالخصوص بابا سید اکبر حسین شیرازی سید عاشق حسین شیرازی سید چند پیر بادشاہ شیرازی اس خاندان دے جمیع مرحومین دے مالک درجات بلند فرما اس ذکر پاک نال جتنا جتنا مومنین و مومنات نے تعاون کیتے اس نو عبادت شمار فرما وارث دے ہونے بے وارثاں ساڈے حقیقی وارث دا جل ظہور فرما حاضرین مومنین و مومنات جو اگر کوئی مریض ہے تو مالک صحت عطا فرما میری والدہ میری ہمشیرہ بیمار ہیں مالک صحت عطا فرما پیر سید اظہر علی شیرازی صاحب کی اہلیہ بیمار ہیں مالک صحت عطا فرما مخدوم پیر نظر شاہ صاحب مخدوم پیر نزاکت شاہ صاحب بیمار ہیں مالک صحت عطا فرما اما بعد بسم اللہ الرحمن الرحیم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین بآواز بلند صلوات صلی اللہ اگر تواڈے نزدیک اچھی آواز نال صلوات تے جھکی آواز نال صلوات بزرگو بھائی جڑی آئے کریمہ جناب دی خدمت تلاوت کی رحمان رحیم اللہ نے اپنے حبیب نو ارشاد فرمایا اے میرا حبیب تو کہہ دے کل تساں اپنے ابنا لے ہو میں اپنے تساں اپنی نساء لے ہو میں اپنی تساں اپنے انفس لے آؤ میں اپنے تے جھوٹیاں تے لعنت کر تساں جان دے آیت دا تعلق آیت مبالہ ماون یہ جھولیاں تو آزادار ہو نہ تواڈی زندگی دی پہلی مجلس ہے نہ میری زندگی دی پہلی مجلس ہے تساں آزاداری کردے آئے ہو تس لمحے تک اس آیت دا تعلق مبالغہ نال ترے قسم دی جنگ زبان نال لڑی ویندی ہے ہتھ نال لڑی ویندی ہے کردار نال لڑی ویندی جیڑی زبان نال لڑی ویندی اس نو مناظرات دن جیڑی جنگ چچا ہتھ نال لڑی ویندی اس نو مقاتلات دن تے جیڑی روحانیت و کردار نال لڑی ویندی اس نو مبالغہ سلطان الانبیاء رحمت کل نبین اللہ نے حکم دیتا جہد ویلے عیسائی سلطان الانبیاء دی کچہری چدا ہجری 21 22 23 ذی الحج رسول دی کچہری نبی دے نال مناظرہ کرتے رہے رسول قرآن پڑھ کے سنائندہ رہے انکار کرتے رہے رسول نے عقلی و نقلی دلیلاں دیتی ہیں انکار کرتے رہے رسول نے علی دی ولایت پیش کی عیسائی انکار کیتا حسنین دی معصومیت پیش کی انہاں انکار کیتا میرے آقا جس ویلے دلیلاں دیندے رہے تے عیسائی انکار کرتے رہے پتہ نہیں کتنے دے ذہن ضمیر تے بات عقیدے دی تختی تک پہنچی تو میں کتنے دے ذہن تک تے عقیدے تک پہنچات بات پہنچاون وچ کامیاب ہوساں اگر پہنچاون وچ کامیاب ہویا تے زبان ضرور ہلسی کان دا تعلق ہے سنن نال دل دا تعلق ہے ٹھرن نال چہرے دا تعلق ہے کھلن نال زبان دا تعلق ہے ہلن نال میں اس منبر دی عظمت دی قسم ہے تریجے دن دی دیگر نائی ڈھلی جو آسمان جبریل نازل ہو کے مصطفیٰ دے قدم چم کے آکھ رہے اللہ پہ آدھی انہاں دے نال مناظرے دی ضرورت نہیں انہاں آگ کل تسا ابنا اپنے لے آؤ میں اپنے لے آؤ تسا اپنی نساء لے آؤ میں اپنی لے آؤ تسا اپنے انفس لے آؤ میں اپنے لے آؤ تے جھوٹیاں تے کرنی ہے لعنت تفصیل دا تو وقت نہیں میں گھنٹہ جناب دے سامنے پچھوں تمہید بن کے لے آواں بھائی اے مبالغہ کیوں ہویا اس دے کے اسباب آنتے دے پس منظر کے جائی ہیں جی اس دی تا توضیح دا ٹائم ہی نہیں سیانے بندے بیٹھے ہو میں تواڈے سپرد دو جملے کرنا چاہنا دعا حاصل کرنی ہے جتھے جتھے بیٹھے ہو میں تانوں تکلیف نہیں دیتی توجہ ہے میرے پاس
کائنات دی کل رحمت نے اللہ دا آرڈر مان کے حکم دے دیتا، جناب سلمان محمدی دے ذریعے مدینے چلان کرا دیتا، بکال میں میدان مباہلہ چ وجنا ہے، میں اپنے ابنا لے کے وینے، میں اپنی نساء لے کے وینی، میں اپنے انفس لے کے وینی، تے جھوٹیاں تے کرنی ہے لعنت۔ میں جناب عباس دے علم دی قسم تاریخ دے سینے تے نہ ہوئے میرا قتل معاف ہے، جڑے نمن نے اس دا اپنا ضمیر ایمان کیتے دی بات ہے، 10 ہجری 24 ذی الحج دے سورہ طلوع کیتا تے سلطان الانبیاء رحمت کل نبی جھولی وچ حسین کو انگلی نال حسن، کان پیچھے سیدہ دی کان پیچھے امیر کائنات، انہاں ہستیاں لے کے سلطان الانبیاء مدینے جو مباہلہ لے پاسے ٹرے۔ سار حالات چھوڑو، میں نے پتہ لگے کہ میری گلاں تواڈے تک کپڑ دیاں پئیاں، میں گزارش کیتی ہے بے 4 ہستیاں سلطان الانبیاء لے کے مباہلہ لے پاسے ٹرے۔ اگر تھوڑا جہا تامن کرو تو میں انداز دا رخ بدل دا، گفتگو دا رخ بدل دا۔ اللہ نے قرآن سورہ یونس وچ اپنے حبیب مخاطب کر کے آکھیا ہے میرا حبیب تیرا رب حق ہے۔ اللہ اپنے آپ کو سورہ یونس سے چاچا کے میں حق ہوں، اللہ قرآن چ اپنے آپ کو حق آکھے۔ یہ الحمد والناس تک جڑا 3 پارے قرآن اللہ نازل کیتا ہے، اس قرآن نو اللہ نے ایسا قرآن عاجز دے ذریعے آکھے یہ قرآن حق ہے۔ یہ جڑا دین اسلام نبی نے ساڈے تک پہنچایا ہے، اس دین اسلام دے بارے قرآن آیت نازل کیتی سے دین اسلام حق ہے۔ میدان آخری محشر والا دن جڑے ویلے اس میدان ہی سارے اکٹھے ہونا ہے تو اس دن نو قیامت دے دن نو اللہ حق آکھے۔ یہ جس نبی دے ذریعے اللہ حق ہے، قرآن حق ہے، اسلام حق ہے، قیامت حق ہے، منبر دی عظمت دی قسم یہ 4 حق مصطفیٰ نے منوائے۔ ایک بندہ بھی بولے میری محنت ضائع نہ ہو سی، میں گزارش کیتی ہے بے 4 حق اللہ نے حق مصطفیٰ منوایا، اسلام نو حق مصطفیٰ منوایا، قرآن نو حق مصطفیٰ منوایا، قیامت نو حق مصطفیٰ منوایا۔ میں بندہ ویکھنا جڑا ماں دی جھولی تو آزادار ہے تو اس بندے دا چہرہ نہیں کھلدا، زبان نہ ہلے، چہرہ کھلنا چاہیے اس جملے تے۔ چاچا جی منبر دی عظمت دی قسم جڑی آیت مبالغہ نازل ہوئی تے مالک نے آکھیا اے پہلے 4 حق تو منوائے تے کل میدان مبالغہ 4 او تو لے جا جڑے میدان مبالغہ تے محمد نو حق منواون۔ یہ 4 حق تے منوائے تے میدان مبالغہ کل 4 او تو لے کے جا جڑے 3 حق منوا۔ سلطان الانبیاء 4 ہستیاں لے کے میدان مباہلہ لے پاس ٹرے۔ ایتھے تھوڑا جہا جھیڑا جھگڑا چلدا ہے، بحث ہوندی ہے محفلاں چ کہ جڑے مباہلہ چ گئے انہاں دے علاوہ مدینے چ ہور سچا کوئی نہیں۔ اگر یہ بات ہے تو جناب ختمی مرتبہ دی حدیث کتاباں چ کڈ چھڈو۔ سلطان الانبیاء نے آکھیا کہ زمین نے بوجھ نہیں چایا، آسمان نے سایہ نہیں کیتا جڑا ابو ذر تو سچا ہوگا۔ اے رسول دی زبان چو دسے ہویا سچا مدینے چ موجود ہے تو مبالغہ چ نال نہیں گیا۔ برادران اہل سنت دے نزدیک حضرت ابوبکر صدیق، ام المؤمنین صدیقہ، باپ سچا بیٹی سچی، یہ 2 پیو تے دھی سچے تے ہیں مدینے تو مبالغہ چ نہیں گئے۔ تھوڑی جی دھیان کرو جی، میں گزارش کی تھی جناب ابو ذر سچے مدینے موجود مبالغہ ہوئے رسول نال لے کے نہیں گئے۔ حضرت ابوبکر برادری نزدیک صدیق ہے، ام المؤمنین صدیقہ ہے، پیو سچا دھی سچی، میدان مبالغہ چٹیا داڑھی والے رسول نال لے کے نہیں گئے۔ تو جھیڑا کریں، تو جھگڑا کریں، ایک دوجے نے برسٹ ماریں، یہ تیرا اپنا مقصوم تے مقدر ہے۔ کوئی بندہ ثابت کرے جو زندگی دے کسا موڑ تے جناب ابو ذر نے رسول دے سامنے این رائی دامنے برابر شکوہ کیتا ہوئے جو یا رسول اللہ تو سمجھ نہ کہ جو میں سچا بھی مدینے چ موجود ہاں تے مبالغ بھی میں نال لے کے نہیں گئے۔ ابو ذر نے شکوہ نہیں کیتا، ابو بکر نے شکوہ نہیں کیتا، ام المؤمنین نے شکوہ نہیں کیتا۔ ابو ذر تو ابو بکر تک، ابو بکر تو ام المؤمنین تک، انہاں ساریاں دا رسول دی کچہری شکوہ نہ کرنا اس بات دی پہلی دلیل ہے جو مدینے چ رہ گئے نہ دسے جڑے مبالغہ چ ونجن والے نو ہور جڑے مدینے چ رہ گئے نے ہور ہے علی۔ یہ جڑے میدان مبالغہ جا رہے نے ہور
تے جڑے مدینے چ رہ گئے تے جس ویلے مدینے والے شکوا کر دے ہی نہیں تے وہ تو برابر کیوں منن جس ویلے وہ برابر اپنے آپ نو نہیں یاد دے تے تو جھیڑا کیوں کر دے محبت کر دے تو میں ایک جملہ ہو رکھا نہیں بوجھ محسوس نہ کرو جی ساڈے نزدیک جتنے جا رہے ہیں سارے علیہ السلام لے کے ونجن والا صلی اللہ علیہ وسلم برادری یادی آل دے وچوں نہ کر چھڑے صلی اللہ علیہ وسلم والے ہی نہیں یاد چلو صلی اللہ علیہ وسلم یہ جڑے نال پہ ویندن ساڈے نزدیک حسین علیہ السلام ساڈے نزدیک حسن علیہ السلام ساڈے نزدیک جناب سیدہ سلام اللہ علیہ ساڈے نزدیک جناب علی علیہ السلام اگر دیوبندیاں دا تسا ترجمہ پڑھو تے دیوبندی جس ویلے اس آیت دی تشریح کر دے تو وہ علیہ السلام نہیں لکھ دے وہ انہاں نامہ دے نال لکھ دے رضی اللہ تعالی عنہ اچھا شیعہ پوچھے رضی اللہ کیوں انہاں لکھے جی جناب حسن رضی اللہ کیوں جناب حسین رضی اللہ کیوں جناب علی رضی اللہ کیوں جناب سیدنا رضی اللہ تعالی عنہ کیوں انہاں کہ جی رضی اللہ اس واسطے لکھے تے علیہ السلام اس واسطے نہ لکھ دے کیونکہ علیہ السلام نبی ہوندے علیہ السلام رسول ہوندے ہن شیعہ کون سمجھائے جنہ انا مدینۃ العلم والی جو بابو حالت بوہے تے سر جھکایا ہوئے انہاں کون جی سرک تے دب رکھ دے جڑ ویلے نہ کہ نا نبی علیہ السلام ہوندے تے رسول علیہ السلام ہوندے اس ویلے شیعہ دے بچے تو لے کے بڑھڑے تک ہر بندے آکھیا اے جڑا رسول تے قرآن لے کے آندا ہے جبرائیل رضی اللہ تعالی عنہ یہ تو مقصد تہاڈا ہاسا دسدا ہے پر رضی اللہ نہیں مولویاں دے سامنے بیان کرو تو ان وٹ چڑھ ویندے وہ دن پر رضی اللہ نہیں علیہ السلام ہے یہ کیوں علیہ السلام ہے نبی ہے بولو نبی نہیں یہ علیہ السلام کیوں رسول ہے یہ رسول نہیں پھر علیہ السلام کیوں اور دن جی فرشتہ ہے تے نوریت فرشتہ دا سردار ہے من جناب عباس دے علم دی عزت و توقیر دی قسم ہے من 14 دی طہارت دی قسم ہے اے جڑا جبرائیل تیرے نزدیک نبی نہیں رسول نہیں فرشتہ دا سلطان تے سردار تے نوری ہے اے تیرے نزدیک علیہ السلام ہے کہ زمانے بطوط دے دروازے دی کنڈی یہ چہت پا کے عیسیٰ کیا میں حسنین دا درزیاں اور جڑا بوہے دا کمی علیہ السلام ہوندا ہے اس بیڑے دے افراد کتنی عزت مالک ہونے چاہیے مجھے فرمائی مل کے جی حیدری کائنات دی کل رحمت چار ہستیاں نال لے کے مباہلہ لے پاس کرو آخری جملہ فضائل دے جناب دی ذہن تمام میری حاضری ہوگی تو سب بڑی محبت کیتی ہے تو آڈا میرے نال اتنا تعاون کرنا اتنا بولنا یہ بہت بڑی ہمت ہے ایک مسافر دا بندہ جانو کوئی نہ ہوئے تو دے نال اتنا بندہ بول پوے یہ بڑی بات کیونکہ بندیاں دا سلسلہ بدل گئے لین بدل گئے جس ویلے 50 بندہ نال لے کے آوے تو تہاڈی لوڑ ہوندی ہے نہیں مڑ بندے آپ بول دیں تے جس ویلے وہ بول دیں اس ویلے تسا نہ بھی بول تے ککھ نہیں ہاں جی مالک تو انسے دے سلام تسا بول لے ہو میرے واسطے بڑی ہمت تو حوصلہ افزائی تسا کیتی میں آخری جملہ فضیلت دا جناب دی خدمت وچ گزارش کردا مبالغہ ہوئے دا ہجری تے 24 ذی الحج 24 ذی الحج دے سورج طلوع کیتا مصطفی چار ہستیاں لے کے میدان مباہلہ لے پاسے ٹرن جڑ ویلے میدان مباہلہ لے پاسے ٹرن اس ویلے صحابہ دی تعداد آئی گھران دی مدینے چ 10,000 آئی صحابہ دے گھر تے 13 رسول دے سہریاں دے اپنے گھران رکھ میرے ساتھ دے قرآن میں قرآن دے 3 پارے دی قسم 10,000 صحابہ دے گھر چوں تے 13 رسول دے سہریاں دے گھر چوں کوئی ایک بھی ایسا نہیں جس نو نبی نال لے کے ونجیا تے علی دی حویلی دا کوئی ایک بھی ایسا نہیں جس نو محمد چھوڑ کے ونجیا تے چلو اگر برابر بھی نہیں تو کم از کم 10 ہجری تے 24 ذی الحج تک تو برابر نہ من اے 24 ذی الحج تے 10 ہجری تک من او ہو رہن تے اے ایک صلوات پڑھو کھلیں چہرے نال با آواز صلی علی محمد وآلہ توجہ ہے جی
لما پڑھا یا چوک چھڑ دے میں جناب؟ ہاں جی بس آخری جملے جڑے میں جناب دے سپرد کیتے ہیں، یہ جڑے 5 آئے میدان مبالغ، یہ وہ ہیں جنہاں دی وجہ تو اللہ کائنات خلق فرمائے، جنہاں دی وجہ تو اللہ کائنات خلق کیتی ہے مسلمانہ نے اس ویڑے نہ ہاسا ہس کے لٹے، لٹ دے بھی رہے ہس دے بھی رہے۔ جتوں عزیز چھوڑیے میں اتھے تھوڑا ذہن تبدیل نہیں کردا، ذہن مضمون ہو رہا ہے مگر میں اتھوں ہی لے کے چلدا، جیڑے ویلے اتھے آئی ہیں جتھے آمن دے لائق دیاں نہ، بازاراں تے درباراں چ پھل مچ گئی، معافی دے وے حرامی اعلان ودے کر دیں جو باغی آ گئے، یہ ہر کہیں اعلان سنے جویں یزید دی دھی مکان دی چھت تے سنے نا، انج کسا نہیں سنے، مکان دی چھت تو دوڑ کے لتھی ماں دے نیڑے آ کے آدھی اماں میرے پیو دے کچھ مخالف میرے پیو دے دربار چاہے، میں کوئی اجازت دے میں بابے دے مخالفین دا بابے دے دربار ون کے تماشا دیکھاں۔ چھوٹیاں دھیاں بہنالا ہندہ اپنا مقام چھوڑ کے دھی نہان نال لا کے آدیے اگر ویندی پئیاں تے ماں ہو کے نہیں علی دی دھی دی کنیز ہو کے تیری منت کر دیاں۔ میں نے اس گل دا نہیں پتا انہاں جرم کیڑا کیتا ہے، کیڑے جرم دی وجہ تو قیدی ہو کے تیرے پیو دے دربار چاہے، میں نے اس گل دا نہیں پتا اگر ویندی کھڑی ہیں تے ماں بن کے نہیں علی دی دھی دی کنیز بن کے تیری منت کر دیاں، قیدیاں جھینک نہ دیں۔ جیڑے بازار شام دی زیارت کرتی بیٹھے ہو توڑے ذہن چوبنے سیدزادہ سوق الحمیدیہ، یہ بہت چوڑا بازار، انجے سمجھو اس ستون تو لے کے اس دیوار تک یہ سارے دا سارا اتنا چوڑا سوق الحمیدیہ بازار حمیدیہ، رکھ میرے سر تے قرآن ایڈا چوڑا اس ویلے سوڑا ہو گئے جدہ 250 ملکاں چو بندے تماشا ویکھن آیا، ٹردیاں انتے قدم رک ویندے ہیں، ٹردیاں انتے قدم رک ویندے، دا تو 12 منٹ لگ دیں اس بازار چو اگر بندہ ٹرے نا، ظاہر میری گل دی تصدیق کرے آئے سیدزادہ تو سب ویندے ہو، مکانہ دیتیاں نے قافلے لے کے ویندے ہو، میں جناب عباس دے علم دی قسم چاچا دا تو 12 منٹ اس بازار چ بندہ ہاں جی سفر کرے تے بازار مک ویندے، تیرے تے میرے دا تو 12 منٹ لگ دے، ندی دی دھی دا 45 گھنٹہ لگ گئے۔ اس بازار نو عبور کر دیں امیر المومنین دی انوہا تے دھیاں تے نہ یتیمہ دا 45 گھنٹہ لگا، ایک جا مقدیے تے اگے چوک ہوندے یہ کو دروازہ ساعتہ دن گھڑیاں والا دروازہ، یہ گھڑیاں والا وہ دروازہ سیدہ ہاتھ جوڑی کھلا منت کرے نہ کوئی جملہ سخت ہو رہا ہے اللہ معاف کرے لفظ لکاما لانتی بڑھنا تیرے فقط روامن آستا میں جملہ آکھتے قبر 14 زامن نو اس تو بڑا میرے کل تسلی دا جملہ کوئی نہیں، کہیں ہائے کرنی ہے کہیں میرا منہ تکنا ہے کہیں ماتم کرنا ہے، میں قسم چاہ کے تسلی پہ دینا یہ دروازہ ہے 7 گھڑیاں والا دروازہ، میں انہا قدمہ نال چاچاؤ جا نہ پیے، اس دروازے دی شروع ہون تو مسجد بنی امیہ دے مین گیٹ تک کل 70 قدمیں رکھ میرے سر تے قرآن پتہ نہیں کتنیاں مجبوران انہا 70 قدمہ چلی دی دھی دا 72 گھنٹہ لگ گیا، 72 گھنٹہ ترے دن تے 15 ہزانہ امیر دی دھی کو اس چاو کے سننیاں پہ گئی جن جس بازاری چو 45 گھنٹہ جس چاو کے 15 ہزانہ تے یزید دی دھی دی خاطر راہ بردانا اعلان کرنا رہا اعلان پہ کر دے راہ چھوڑ دیو حاکم وقت دی دھی دی آمد انج راہ بردان دے چٹیاں داڑھیاں دیو اس کتے دا تختائی زمین تو کم از کم دا 12 فٹ مقام بلندے جتھے بغیرت بیٹھا وہ 12 فٹ اچھی جا جتھے علی دیاں دھیاں کھڑی ہیں وہ 12 فٹ جھکی جا پیو دے تخت دیاں سیڑھیاں چڑھ کے پیو دے نال علی کرسی تے بے کے پوچھے اس بابا یہ کہی دی کتھو دے وس دے یہ بغیرت دے مدینہ عربیت شہر کو مدینہ کیڑا مدینہ مدینہ الرسول قدیمی اللہ لارو کوئی بات تو اڈے ہستے نمی نہیں جڑ ویلے آکھے ہے نا مدینہ الرسول تو سہائے کی اکثریت بندے میرا منہ تکیا نے یزید دی دھی کرسی چھوڑ کے پیو دے سامنے ہاتھ جوڑ کے آدھی ہے کہ دائی میرے پیران دے شہر دے تو نہیں یہ بغیرت آدھے سچ سنجاتے ہی تیرے پیران دے شہر دے وسدے پیو دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے آدھی ہے کہ میرے پیران دے شہر دے وسدے تیری دھی ہو کہ تیری منت کر دیاں واتے نان باغی نہ آگ کہ دو جی منت کر دیا میں کوئی اجازت دے میں نہ کہی دیاں دے چہرے دی زیارت کر لے ماں آئی تماشا دیکھن پتہ لگے سپیرہ دے شہر دے وسدے
ہن پیو تو چٹیاں داڑھیاں والی اجازت منگی ہے زیارت دی، ذہن چ نقشہ بہاؤ 10-12 فٹ بلند مقام جتھے ایک کھلوتی ہے، ایک کمینہ دے اتھائیں کھڑ تے ایک ایک قیدن دا غور نال چہرہ ڈیکھ، اتھائیں کھڑ کے ایک ایک قیدن دا غور نال چہرہ ڈٹھس، ایک چہرے تے آ کے رملن دی دید رک گئی، 3.5-4 سال دی شہزادی جڑے کرنا چتا دا خون پہ لڑ دے، جدے ہتھج کھڑیاں، جدہ برکا لتھویا، جڑی کدی سجا قدم چیندی ہے تے کدی کھبا، جتھوں قدم چیندی ہے اودے پیران یا تلیاں دے خون نال زمین دا فرش رنگین پہ ہوندے، چٹیاں داڑیاں لو ماتم کر سکتے تو جملے تے دید کرے جڑ ویلے اس سال دی قیدن دتی اس دوڑ کے پیو دے سامنے آ کے ادی اجازت دے او جڑی تیرے دربار وچ میرے سال دی قیدن کھلوتی ہے، میں کچھ گلاں کرنیاں نو میرے سوالاں دا جواب دے سی، ایک کتا بکواس کر کے آدھے تو ویسے تے میری توہین ہے، اتھائیں کھڑ اشارہ کر تیرے اشارے تے لگی جا سی، میں آدھا پتہ نہیں زمین پھٹ کیوں نہ گئی، آسمان ڈھے کیوں نہ پیا، چٹیاں داڑھیاں لے جملے مکدے گئے، اتھائیں کھلوتی آئی تے ہس جوڑے سے، یہ ہاتھ جوڑ کے منت کر کے آدھی اگر اجازت ہوئے میں تیرے قدم چاہواں، میں کو میرا پیو اجازت نہیں دیندہ، مہربانی کر میرے پیو دے تخدیاں سیڑھیاں چڑھ، میرے نیڑے آ میرے سوالاں دے جواب دے، اوکھی جئی گردن موڑ کے رات روون والے بھرا دا چہرہ ڈٹھے سے، امام ہوندا جڑے رنگ چوے میرے امام دی آواز ہے یہ لگی وان تیری دربار وچ امتحان دا ویلے، وان تیرے ہمیتی آ گئے، یزید دے تخدیاں سیڑھیاں میری مرشدزادی چڑھی، رملہ دے نیڑے آ کے میری آقازادی دے قدم رک گئے، اس نہ پوچھے قیدن میں نہ دسا، میری آقازادی منہ بولن مگر آواز بہر نہ آیا، اس اچھی آواز نہ پوچھے قیدن میں نہ پوچھے میں نہ دسا، میری آقازادی دوجی واری منہ بولن مگر آواز بہر سیدو تو اڈی دادی دا بہر نہ آیا، اس جھنک دیتی معافی بیا منگنا، تو سا سوچے بجھنک ملی ہے تے جھنک ملن دے بعد نہ ڈسے، میری آقازادی جھنک ملن دی دیر آئی ردے ہتھا نال گالا لے پاسے اشارہ کیتا ہے، انج رملان دی دید پئیے سائن دے گال دیاں رسیاں تنگ نظر آئی ہیں، ایمیں کم دے تنال رسیاں ڈھلیاں کر کے آدھیے ہون ڈسا تیرا نا کیے، میری آقازادی فرمائے دیئے پہلے اپنا تعارف کرا کر لے کے آدھیے میڈا نام رملے میں والی شام دی دھیا، اس ویلے میری آقازادی رونیے رو کے فرمائے دیئے میڈے گالے چپائی پا میرا نام سکینہ میں والی کائنات دی دھیا، والی کائنات نا ایسا تو لے کے پیرا تقدیر کر کے دیکھ میں والی شام دی دھیا دیکھ میں دیکھے دا فاخرہ لباس، والی کائنات دی دھیوں میں آ تیرا پھٹے ہوئے لباس نہ ہویا، اس ویلے میری آقازادی رونیے تیرو کے فرمائے دیئے تانے نہ دے علی اکبر دی ہائیو شادی کی تے میڈے پیو کپڑے بنوائے ایسا سام رکھے دی ڈامی توڑی مت اکبر سہرے سہر رو کیا دی ایسا کو شام غریباں ہے وہ لٹ پہ گئی میرے تھی گئے قتل بھرائے اون لٹ دے وچوں ایو چولا بچیے آئیاں شہر تیلے ہو گئی منی سری مکان، بس دکھ پہنچاون مقصد آخری وین التماس سے دعا، علی دی عزتی کا سمے یزید دی دھیدہ وین بلند ہوئے، رمیت رو کیا دیئے ساری انگل نہ چھوڑ، میرے چھیکڑی سوال دا جواب دے، میں والی شام دی دھیاں دیکھ میں ڈکل نچ کے دے سونے زورن، چٹیاں داڑیاں رو دوران دا نہ آئے، میری آقازادی فرمائی دیئے تیرے نہیں دا محرم ظلم نال میرے لتھر، جلوے میری آقازادی تفصیل دسی رملہ دوڑ کے پیو دے سامنے آئی، چادر لہا کے پیو دے کجمہ سٹ دیا دی اوشا اللہ شاہی کر کو ہوئی، تو دیا کہ میں یمن چمنگائیں قیدن پیا دیئے دور میرین، جلوے لیا کہ قیدن پیا دیئے دور میرین، ایک کتا بکواس کر کے آدھے قیدن جھوٹ بولے، لفظ جھوٹ حسین دی دھی دے کرنا دیا ہے، میری آقازادی پیو دے سارا لے پاسے نگاہ کی دیئے، حقا لے کیا دیئے بابا جلوے لے بالا دی بھیڑ ودی آئی، نیزہ تے بہن دا برکہ بچہ وانستے قرآن پڑھائی یا بدماش اللہ کھلائے میں جھوٹ بولے ہے، بابا دھیری سگا گدی گوائی دے، شبیر دے ساتھ تو پرواز کی دے، سکینہ دے ساتھ چکر کٹی ہے، سفیر روم تو کرسی چھوڑ گئی ہے، سامنے آ کیا دو بغیر سچ ڈسا کیڑا حسین مرائے، اے بغیر تادے مدینے آلا حسین کیڑے جرم چ مرائے،
معافی لیا نرم دل شیعہ سنی ہوئی بغیر تا نماز نہ پڑھدا اس ویلے فضا دی کان تے متھا مار کے آدھی اماں ہاتھ میرے حسین دا سجدہ پیا لکدا ہے علی دی عالمہ غیر معلمہ دی آدھی بکواس بن کر میرا سجدے چ مریندا رہی ہے ایک کتا دے کوئی ثبوت دے سیادی ثبوت دے آکھتا یا نبی حکم نے یا قبر چ نکل کے میرے جملیاں دی تصدیق کرے اس ویلے یا نبی دی قبر ایریاں تک ہل گئی اندروں آواز آئی من نہ مان شبیر سجدے چ مریندا حضرات